جنا جنا آقا نال لائیاں یاریاں جنا جنا آقا نال لائیاں یاریاں آمینہ دے لال چائیاں ذمہ داریاں جنا جنا آقا نال لائیاں یاریاں آمینہ دے لال چائیاں ذمہ داریاں لجدار کیتیاں نے لجداریاں لجدار کیتیاں نے لجداریاں آمینہ دے لال چائیاں ذمہ داریاں رب کو لوگر کئی حضور منگیا رب کو لوگر حضور منگیا عمر نو آقا پر نور منگیا اچھی کہہ دیو اچھی آواز نہ کہو عمر نو آقا پر نور منگیا عمر حضور دیا آقا ٹاریاں ہر جا کفار دیا فوجا ماریاں عمر حضور دیا آقا ٹاریاں ہر جا کفار دیا فوجا ماریاں آیا عثمان ملی شان وکری آیا عثمان ملی شان وکری جنت دی آقا دیتی خوش خبری جنت دی آقا دیتی خوش خبری کلثوم تے رقیہ واریاں آمینہ دے لال چائیاں ذمہ داریاں پیار وچ سائی ابو تراب آکیا پیار وچ سائی ابو تراب آکیا اللہ اکبر اللہ اللہ وہ لوگوں کون ابو تراب آقا علیہ السلام دے چچا زاد بھائی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ لوگوں نبی پاک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پیار دینا ابو تراب کیا کر دے سن کون علی نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے خامد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لوگوں کون علی حسن حسین دے بابا جان حضرت علی اللہ اکبر میرے پیغمبر پیار تے محبت دینار ابو تراب کیا کر دے سن کہ پیار وچ سائیں ابو تراب آکیا شیر دل علم دا باب آکیا شیر دل علم دا باب آکیا تولیے دا الزام لایا ناریاں آمینہ دے لال چائیاں ذمہ داریاں جنا جنا آقا نال لائیاں